أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ذلك الفضل من الله وكفى بالله عليما۔ جو شخص اطاعت کرے اللہ کی اور رسول کی، فأولئك مع الذين، پس یہ لوگ ہوں گے ان لوگوں کے ساتھ جن پر اللہ تعالیٰ نے انعام کیا، من النبيين، نبیوں میں سے، صدیقین، شہداء اور صالحین، وحسن أولئك رفيقا، اور بہت اچھے ہیں یہ لوگ رفاقت اور دوستی کے اعتبار سے۔ ذلك الفضل من الله، یہ فضل ہے، مہربانی ہے اللہ تعالیٰ کی طرف سے۔ وكفى بالله عليما، اور اللہ تعالیٰ کافی ہے جاننے کے اعتبار سے۔ اس آیت تے کل دو چار گلاں میں عرض کر دتیاں جی کہ اللہ تعالیٰ اس آیت وچ اک بہت بڑی بشارت دتی انہاں ایمان آلیاں واسطے جیہڑے بہت ساریاں نیکیاں اور بہت سارے نیک اعمال نہیں کر سکنے، گزارے آلے مومن ہن، جیکوں تسی تے اسی ہاں۔ تے اس گزارے آلے مومناں واسطے اللہ تعالیٰ ایہہ انعام نا اعلان کیتا کہ انہاں وی میں ضائع نہ ہون دینا، بلکہ انہاں چار طبقیاں وچوں کہیں اکی طبقے نال میں عام نیکی کرنے آلے لوگاں وی انہاں نال رفاقت اور معیت نصیب کر دیساں۔ اس رفاقت اور معیت نا مطلب ایہہ وے کہ اللہ تعالیٰ جنت وچ درجات تاں الگ الگ بنائے ہوئے ہن۔ ظاہر ہے جس درجے چ نبی ہوسن، اس درجے چ گھٹ اطاعت کرنے آلے لوگ نہیں ہو سکنے۔ انج ہن جتھے صدیقین ہن تاں اتھے غیر صدیقین نہیں ہو سکنے، جتھے شہداء ہن اتھے غیر شہداء نہیں ونج سکنے۔ صالحین ہن جیہڑے اعلیٰ درجے نے نیک لوگ، تاں انہاں نی جائی تے عام لوگ نہیں ونج سکنے، ظاہر ہے انہاں نے درجات ہن۔ لیکن علماء حدیث وچ آنا اور علماء انہاں حدیث نی روشنی وچ ایہہ گل لکھی کہ قیامت آلے دن ہر جمعے اللہ تعالیٰ جنتیاں انہاں واسطے کوئی نہ کوئی تقریب اور پروگرام ہویا کریسی، اور اوہ تقریب اور پروگرام کدی اللہ تعالیٰ نی ملاقات ہوسی۔ اس جمعے آلے دن نے جیہڑا جمعے نے اتھوں نے جمعے نے یا اتھوں نے جیہڑے دن نی پہچان ہوسی۔ ظاہر ہے دن رات جیہڑے نیں تے سورج اور چند نی اس روشنی نال ہن اس جہان وچ، لیکن اس جہان واسطے اللہ تعالیٰ نا ہور سسٹم اور نظام ہوسی۔ تے دنیا نے اعتبار نال جیہڑا جمعے نا دن ہے، اس دن اللہ تعالیٰ انہاں تھلے درجے آلیاں نی ملاقات کرویسن اتلے درجے آلیاں نال۔ تے ایہہ جیہڑی ملاقات اور معیت ہے، رفاقت ہے، ایہہ قیامت آلے دن ہکی دونی نال جیہڑی ملاقات نا ہونا، اور اوہ ملاقات اس کیفیت وچ ہوسی کہ انہاں تھلے درجے آلیاں احساس کمتری نہ ہوسی کہ بھائی اسی تھلے ہاں جی تے ان اتے ہن، تے نہیں، ان اپنی جائی تے خوش تے راضی ہوسن اور ان اپنی جائی تے راضی تے خوش ہوسن۔ اور ان اس گل تے اللہ نا شکر ادا کریسن کہ تہاڈا یا اللہ لکھ لکھ شکر ہے، تو اساں اس جنت وچ تے داخل کر دتا جس جنت وچ نبی تے صدیق وتنے۔ تے درجے ظاہر ہے اتھے انہاں نے، انہاں نے جتھے درجہ، لیکن ایہہ جمعے نے دن نی ملاقات اور اکٹھا ہونا، اس نی جیہڑی ترتیب وی اللہ تعالیٰ بناون، انج تاں فرمایا کہ انہاں نا درجیاں نا اتنا فرق ہوسی جیکوں زمین توں تسی آسمان نے ستاریاں ویکھنے ہو۔ لیکن جس وقت ملاقات ہوسی تاں اس ملاقات اتھے رفاقت اور معیت نا ناں دتا کہ اسی انہاں نے نال رکھساں اور انہاں نی رفاقت میسر ہوسی، یعنی انہاں نال انہاں نیاں ملاقاتاں ہوسن۔ تے انہاں دنیا تے جیکوں کوئی وڈے گھر آلا، کوئی کوٹھی، کہیں نے جناب کوٹھی وچ وت کوٹھی، وڈے وڈے لان ہن، ہک غریب جھوپڑی جھگی چ رہنا، لیکن روز اگر ہکی دونی ملن تاں بندہ پچھنا، ہاں جی، اوہ ساڈے تلگنگ نہیں آوے جی، ساڈے محلے نال، ساڈا رشتہ دار ہے جی، ساڈے نال ہی ہونا۔ تاں اوہ جیہڑے درجات نی اونچ نیچ اے، اوہ اس وقت بندہ نہ دسینا اور نہ اساں کوئی اس وچ کمی محسوس ہونی پئی ہونی، بلکہ اوہ خوشی نال دسینا پیا ہونا وے نے جی نہیں، اسی ہکی شہرے نے، ہکی محلے نے، اوہ ساڈے گھرے نے نال ہے۔ تے ایہہ چیز اتھے جنت وچ وی ہوسی۔ تے ہک تے اس آیت وچ ایہہ انعام ذکر ہویا کہ دنیا تے کوئی بہوں نیکیاں آلے ہن، کوئی گھٹ نیکیاں آلے ہن۔ تے گھٹ آلیاں وی اللہ پئے آہدے ہن کہ اسی انہاں تے کرم ہی کرساں، انہاں نال رکھساں۔ سب توں پہلے نبی ہن جی، سب توں اعلیٰ درجے آلے، کل اس تے گل ہو گئی۔ اور دوئے درجے آلے لوگ ہن صدیقین۔ میں انہاں تے ہک مثال عرض کیتی ہے، علماء لکھی کہ نبی اوہ ہونا جیہڑا سب کجھ اپنے مقصد اکھیاں نال ویکھنا پیا۔ اساں ملأ اعلیٰ تے جو کجھ وے نظر آنا پیا، وحی نے ذریعے دستگیری ہونی پئی، رہنمائی ہونی پئی، ہر شے انہاں نی اکھیاں نے سامنے عیاں اور کھلی وئی، اور اوے بھی انج ہن منہ اگے۔ اور صدیق بھی اپنی اکھیاں نال ہی ویکھنا، لیکن انج ویکھنا جیکن کوئی بندہ کہیں شئیاں دور ویکھنا، ویکھنا آپ پیا، لیکن ہک شے بالکل منہ اگے پئی، ہک او مسجد نی اس گٹھاں چ، تے بندے نظر آنی پئی۔ تے نبی بھی اپنیاں اکھیاں نال غیب تکینا، صدیق بھی اپنیاں اکھیاں نال تکینا۔ نبی قریب نی مثال تکینن اور صدیق دور نی مثال تکینن، لیکن قرب اتنا ہونا، اتنی مشابہت اور تشبہ ہونی نبی اور صدیق نے درمیان۔ اس تے کل میں تفصیل نال مثال سیڑھی والی بھی دتی ہے، دو چار حضور اور حضرت ابوبکر صدیق نے زندگی نے واقعات چوں بھی دو ترے مثالاں عرض کیتیاں گئیاں کہ کتنا قرب اور کتنا تشبہ اور کتنی مشابہت۔ اور اساں ایک ہور انداز وچ اگر آکھاں تاں قوت علمیہ اور قوت عملیہ، علم اور عمل، انہاں دوواں صفتاں وچ بھی صدیق نبی نے سب توں قریب ہونا۔ یعنی جتنا علم نبی کول ہے، اس توں بعد دوئے درجے نا جیہڑا کہیں بندے کول اگر علم ہو سکنا تاں او صدیق کول سی۔ اور عمل نے اعتبار نال بھی نبی توں بعد سب توں زیادہ طاقت نے اعتبار نال جس نے عمل وچ قوت ہے، او بھی صدیق ہو سکنا۔ تاں اتنا یعنی نبی نے قریب ہونے۔ تاں دوآ درجہ صدیقین نا، جیہڑے لوگ اس درجے نے حامل ہوسن، انہاں اللہ تعالیٰ انہاں نال اوتھے دوآ درجہ انہاں اللہ پاک صدیقین عطا کریسن۔ تیسرا درجہ جی شہداء نا۔ شہداء شہید نی جمع، اس نا لفظی معنی تاں وے گواہ۔ اور گواہی دو طریقیاں نال ہونی، یا اکھیاں نال ویکھی وئی، یا علم نی بنیاد تے کہیں شے نی گواہی دیونی۔ جان کٹاونے والا اور سر کٹاونے والا آدمی اور جان دیونے والے بندے آں، اللہ تعالیٰ لفظ شہید اس نا ناں اس توں ہی رکھیا کہ ای اللہ تعالیٰ نے وعدیاں تے اساں اتنا یقین ہونا کہ ای اس ویکھنا نہیں پیا ہونا اکھیاں نال۔ جیکن نبی اور صدیق اپنے مقصداں اکھیاں نال ویکھنے، شہید اپنے مقصداں اکھیاں نال نہیں ویکھنا، لیکن اس نا اللہ نے وعدے تے یقین اتنا مضبوط ہونا کہ ای اس یقین نی بنیاد تے اپنی جان توں بھی گزر وینا۔ تے ای گویا گواہی دینا کہ اے اللہ، تہاڈے جتنے وعدے ہن، انہاں کوئی منے یا نہ منے، میں اتنا منی پیاں کہ میں اپنی جان بھی تہاڈے وعدیاں تے قربان پیا کرینا۔ تے اس یقین نال جیہڑی جان دتی، اللہ تعالیٰ اساں لفظ شہید نا اعزاز بخش دتا کہ توں میڈے غیب نیاں چیزاں تے سب توں وڈا گواہ ہے۔ یعنی ای گواہی دینا پیا کہ اللہ تعالیٰ جان منگنے پین تے یا اللہ میری جان بھی حاضر ہے، میری گردن حاضر ہے، میرا سر حاضر ہے۔ اور ای اتنا یقین والا ہونا کہ احد نے شہیداں جیہڑے وے اللہ اپنے سامنے کھڑا کیتا اور انہاں کوں پچھیا کہ کوئی ہور تمنا، کوئی خواہش، تاں انہاں بار بار ہکا خواہش کیتی کہ یا اللہ اساں دنیا تے واپس بھیج دے، اگے بن ویکھے اساں اپنیاں جاناں قربان کیتیاں، ہن اساں سب کجھ ویکھ گھدا، اسی چاہنے ہاں کہ ہک واری وت ونج کے تہاڈے راہ تے اپنی جان قربان کر دیواں۔ تے شہید نا معنی گواہ ہے، لیکن ای گواہی ویکھ کے نہیں دینے، یعنی انہاں جنت ویکھی وے نہیں، اللہ ویکھے وے نہیں، وت جان دینے پین تے گواہ کی کون؟ علم نی بنیاد تے ان گواہی دینے پین کہ بھائی جس اللہ آکھیا نا میرے ناں تے مرو تے میں اساں زندگی دیساں اور میں اساں جنت دیساں اور میں اپنا قرب دیساں، تے ان اللہ نے اس وعدے اتنا یقین نال تسلیم کرینے کہ اپنی جان توں بھی گزر وینے۔ تے اللہ انہاں نا لقب ہی شہید رکھ دتا کہ دنیا تے میڈی وحدانیت اور میڈی توحید نے اور میڈے غیب نے وعدیاں نے سب توں وڈے اگر گواہ ون تاں انہاں جیہڑے اپنیاں جاناں قربان کر دین۔ تے تیسرا درجہ اللہ تعالیٰ شہداء عطا فرمانے۔ اور بعض علماء لکھ رہے ہیں کہ جیکن، بلکہ بعض کے اکثر ایہہ قول ہے کہ جیکن نبیاں وچوں حضور نا درجہ سب توں اتے، صدیقین وچوں ابوبکر صدیق نا درجہ سب توں اتے، اور شہیداں وچ سب توں اتلا درجہ جیہڑا او شہدائے احد نا۔ تے یعنی جیہڑے دنیا بھر نے جتنے شہید ہوسن، انہاں اللہ تعالیٰ ایہہ جیہڑا اتھے فرمانے پین کہ ان شہیداں نال ہوسن، تے انہاں شہیداں توں پہلے مراد جیہڑے ہن، ان احد نے میدان نے شہید ہن۔ کہ قیامت تک جتنے لوگ شہید ہوسن، انہاں نی جماعت وچ شامل ہونے پین، انہاں نی رفاقت وچ وینے پین، قیامت والے دیہاڑے انہاں نے پڑوس تے اٹھسن۔ تے تیسرا درجہ شہیداں نا جی، اور چوتھا درجہ صالحین نا۔ اچھا، شہید جیہڑا ہونا نا جی، ایہہ اللہ تعالیٰ نے انہاں وعدیاں یا اپنے مقصداں اکھیاں نال نہیں ویکھنا۔ میں عرض کیتی، اوہ اپنے علم نی بنیاد توں ویکھنا، لیکن علماء لکھنے نیں کہ انہاں نی مثال انج اے کہ کئی شئیاں شیشے وچوں قریب کر کے ویکھنا۔ نبی اور صدیق براہ راست ویکھنے پین، شہید براہ راست نہیں ویکھنا پیا، شیشے نے ذریعے ساں وکھایا جا رہا، اس نی مثال انج سمجھو۔ اور حدیث وچ ایسا ہی آکھیا گیا، أن تعبد الله كأنك تراه، کہ توں اللہ تعالیٰ نی عبادت انج کر گویا کہ توں اللہ تعالیٰ ویکھنا پیا۔ تے بندہ تاں اللہ کو نہیں ویکھنا پیا، انج ویکھنے پئے ہو جیکن تسی شیشے چوں کوئی شے ویکھنے پئے ہو۔ اور حضرت حارثہ جیہڑا حضور صلی اللہ علیہ وسلم اس کو پچھیا کہ بھئی كيف أصبحت، صبح کیکن کیتی ہے؟ تو اس آکھیا، یا رسول اللہ، أصبحت مؤمنا، میں تے ایمان نی حالت وچ صبح کیتی۔ آپ فرمایا، ہر گلاں نی کوئی دلیل ہونی، تہاڈے ایمان نی کی دلیل ہے؟ اسی من گھناں کہ توں صبح ایمان تے کیتی۔ تو انہاں دسیا بھئی میں جیہڑے صبح اٹھاں یا رسول اللہ، تو میں جنت ویکھنا پیا ہوں، جہنم ویکھنا پیا ہوں، میدان حشر قائم ہے، اور اللہ تعالیٰ جیہڑے نیں اوہ اپنے عرش تے جلوہ افروز ہن، اور اللہ تعالیٰ اس عرش تے جلوہ افروز ہن، اور لوگ سارے حساب کتاب واسطے اللہ تعالیٰ نے سامنے کھڑے ہن۔ تو اس کیفیت انہاں ذکر کیتا کہ میری ای کیفیت ہے۔ تو علماء لکھنے نیں اس کیفیت نے بھی ای اوہ کیفیت ہے شہید آلی کہ جیہڑے اللہ تعالیٰ نے کیتے ہوئے وعدیاں انج محسوس کرنے پئے ہونے نیں اپنے علم نی بنیاد تے کہ گویا ان سب وعدے ساڈیاں اکھیاں نے سامنے، حقیقت نظر نہیں آنی پئی ہونی، گویا کہ ای شے اساں سامنے نظر آنی پئی۔ تو ان اس توں اللہ تعالیٰ انہاں ای درجہ دینے۔ اور صالحین جیہڑے ہن، ان فرمایا انہاں جیہڑے شے تے شیشے چوں ہی ویکھنے ہن، لیکن دوروں ویکھنے پئے۔ یعنی چار درجے ہن تے چوہاں نے الگ الگ ویکھنے نا اور نعمتاں نے حصول نا ذریعہ ہو گیا۔ صالحین جیہڑے نیں جی، ان نیک اور صالح لوگ اور اعلیٰ درجے نے صالح اور نیک لوگ، عام درجے نے نہیں، جنہاں نے، کیونکہ لفظ صالحین جیہڑا نا جی، ایہہ انبیاء واسطے بھی استعمال ہویا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے متعلق ہے، کہلا ومن الصالحین، بڑھاپے بھی گفتگو کریسن اور صالحین وچوں ہوسن۔ اور حضرت یوسف علیہ السلام نی دعا وے نا جو توفنی مسلما والحقنی بالصالحین۔ تے ای اعلیٰ درجے نے صالحین جیہڑے نیں، فرمایا کہ جیہڑا نبی بھی نہیں، صدیق بھی نہیں، شہید بھی نہیں، تے وت اگلا درجہ جیہڑا او اعلیٰ درجے نے صالحین اور نیک لوگاں نال۔ وحسن أولئک رفیقا۔ اللہ تعالیٰ ایہہ جملہ آکھ کے کائنات قیامت تک مہر لا دتی کہ تساں نے سنگی اور دوست بناونے نے قابل کور لوگ ہن۔ فرمایا انہاں توں چنگی رفاقت کہیں نے بھی نہ نہیں۔ بڑا وڈا جملہ، حسن أولئک رفیقا۔ دوست ہونے نے اعتبار نال، رفیق ہونے نے اعتبار نال، یار اور جناب ہم نشین ہونے نے اعتبار نال۔ اللہ فرمانے پین جنت بھی بہوں سوہنی، پر اس جنت وچ ہناں چوں گواڈیاں نا جیہڑا مزہ آنا، او میری جنت نالوں بھی زیادہ۔ ہاں، کہ حس پڑوس وچ تساں جگہ مل ونجے، دل کرے نا ونجاں فلانے نبی مل آواں۔ ہاں جی، 1.25 لکھ نبی ہے جی، کیہڑے کیہڑے اللہ نے نبی، انہاں نال اج ملاقات تے دل ہے۔ اج صدیقین کیہڑے کیہڑے ہیں جی، وڈے صدیق اکبر کو ونجاں جی، صحابہ کو ونجاں۔ میں کل عرض کیتی کہ اجلہ صحابہ جتنے ہیں، سب صدیقین ہیں۔ انہاں نا امام ابو بکر ہے، تے انہاں نال ملاقات پئی ہونی۔ و جناب شہیداں نال، اج احد نے شہیداں ملاں جی، اج بدر نے شہیداں نال ملاقات ہووے جی، اج کربلا نے شہیداں نال ملاقات ہووے جی، اج خدا نے ناں تے فلانی جائی تے جیہڑے مرے نیں انہاں ملنا چاہینا جی۔ اج نیک لوگ جی، عبدالقادر جیلانی نا دنیا تے ناں سننے ہاں جی، معین الدین اجمیری نا سننے ہاں جی، فلانے بزرگ نا ناں سننے، اج ملاقات کراں۔ تے ان جیہڑیاں اتھے ملاقات نیاں نعمتاں نصیب ہوسن، اللہ پہنن انہاں لوگاں نی رفاقت جساں مل گئی، او اس تے بھی اللہ نا شکر ادا کرے کہ اساں کتنے اچھے دوست اور احباب لبھ پے۔ حسن أولئک رفیقا۔ اور علماء لکھنے کہ دنیا تے بھی سب توں اچھے رفیق ان نہیں آون۔ اگر نبیاں نا دور ہے تے نبیاں نال دوستی لاؤ، صدیقین نا دور ہے تے صدیقین نال دوستی لاؤ۔ اتھے فجری توں گھن کے پچھاں تک عمران خان نیاں تعریفاں پیاں ہونیاں، زرداری نیاں تعریفاں پیاں ہونیاں۔ سبحان اللہ، کیا لوگ ہن اور کیا تعریف کرنے آلیاں وی شرم اور حیا نہیں آنی۔ اسی انہاں نے کردار تکو، انہاں نے اعمال تکو۔ ہاں جی، کہ ہن اساں امانت دار سمجھ کے منتخب کیتا ہے۔ نوجوان وی بیٹھے ہو، تساں بہوں کاوڑ چڑھنی عمران خان نی گل کرو تاں۔ تے اس جیہڑے چن چاڑھے، ہن ویڈیو اپنی آئیاں تے پینا، لوگاں کی تعلیم پئے دینے ہو تے لوگاں نے اخلاق کیوں خراب پئے کرے نے ہو؟ ان سڑے حکمران ہن۔ اور جساں تسی تکیسو سارے ہکی توں ہک چڑھے ہوئے۔ تاں اللہ تعالیٰ انہاں لوگاں نی تعریف کر کے پیا آکھنے، صدیقین تلاش کرو، صلحاء وچ بہو، اولیاء اللہ ڈھونڈو، انہاں نی خدمت وچ بہو، آپیاں وی پتہ لگسی کہ بھائی کہیں جائی تے بیٹھے۔ تاں دنیا وچ وی انہیں سب توں اچھے رفیق ہن، اگلے جہان وچ وی سب توں اچھے رفیق ہن۔ فرمایا، ذلک الفضل من اللہ۔ اللہ اکبر۔ انہاں نے جنہاں رفاقت مل گئی اور دوستی مل گئی، اوہ انہاں نا اپنا کمال نہیں۔ ذلک الفضل من اللہ، ایہہ انہاں بندیاں تے وی اللہ نا فضل ہو گیا، جنہاں بندیاں اللہ انہاں نال بہوا دتا، اور جنہاں انہاں نی صحبت لبھ گئی، انہاں تے اللہ نا ہی فضل ہو گیا۔ وکفیٰ باللہ علیما، اور علم نے اعتبار نال اللہ توں زیادہ کوئی وی نہیں۔ حاجی سلطان صاحب نے بھائی فوت ہوئے جی، جمعے تے وی دعا کرائی ہے، لیکن ہن واپس آئے۔ دعا فرماؤ سارے، اللہ تعالیٰ انہاں نے بھائی نی بخشش فرمائے۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اے اللہ، اساں ساریاں نے گناہاں معاف فرماؤ، ایمان اور تقوی نصیب فرماؤ۔ اے اللہ، ساڈے درس قرآن اپنی بارگاہ وچ قبول فرماؤ، نیکی تے زندہ رکھو، نیکی تے موت نصیب فرماؤ۔ اے اللہ، ہی رفاقت اساں ساریاں نصیب فرماؤ۔ اے اللہ، انہاں لوگاں نال ساڈا حشر فرماؤ، انہاں لوگاں نال ہی اساں جیون نصیب فرماؤ، انہاں نال ہی مرن نصیب فرماؤ۔ قیامت والے دن اے اللہ، انہاں نی رفاقت نصیب فرماؤ۔ اے اللہ، کہیں گناہ نی وجہ توں محروم نہ فرماؤ۔ جتنے ایمان والے مر گئے ہن، انہاں ساریاں نی مغفرت فرماؤ۔ حاجی سلطان صاحب نے بھائی انتقال ہویا، یا اللہ، انہاں نی بخشش اور مغفرت فرماؤ، انہاں درجات بلند فرماؤ، زندگی بھر نے اعمال قبول فرماؤ۔ جتنے دنیا توں نیک لوگ، ایمان والے لوگ چلے گئے، انہاں ساریاں نے درجات بلند فرماؤ۔ ساڈی موت نا وقت آوے تے یا اللہ، خاتمہ ایمان تے فرماؤ۔ صلی اللہ تعالیٰ علی النبی الکریم وعلی آلہ وصحبہ اجمعین۔